انعام یافتہ لوگاں دی گل ہو رہی ہے۔ قربان جاواں یاد ہوئے گا پچھلے جمعے عرض کیتا سی توسے وچ بہن والا چشتیاں دا بادشاہ نائی کہندے میں گھر گیا یاد ہے نا پتر ماں نال پیا مل دے او بچیا اننے وری ہو گئے نے کدھر گیا سے بابا تسا میں نو ماریا میں ڈر دے ماریا گھروں نکل گیا دور نکل گیا ایک بندے کل ملازم ہو گیا مالک دی سبزی سودا لین واسطے بازار گئے ہیں کسے نے میں نو آواز دیتی ہے میں مڑ کے ویکھیا بابے دی اجی شکل و صورت ڈر دے ماریا میں اکھ بند کی تھی اکھ کھولی بابا نہیں ماں میں چل پترا پیر ملاواں ہاں نائی اپنے بچے نو لے کے حضرت خواجہ سلیمان توسوی دی حویلی وچ آ گیا جدو پتر نے حویلی وچ قدم رکھیا نظر پئی آواز دے کے کہندے بابا قسم پیدا کرن والے دی اے بابا تے ہونے میں دلی پھردا پیا ویکھدا سا اے اوئی بابے کہ جس ماں آواز دیتی ہے جی اے اوئی بابا ہے اے اوئی بابا ہے اللہ دے محبوب رب دے پیارے انعام یافتہ لوگ جڑے ہوندے نے نظر پہ جائے اسی طرح ملتان چلے جاؤ حضرت بہاول حق زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ دا دربار اللہ دا ولی بیٹھے اور جناب قربان جاواں ایک قافلہ آ گیا وفد آ گیا کہنے بارات لے کے آ گیا ملتان دا علاقہ ہے بابا صحرا تے ٹبے تے کلی لا کے بیٹھے مسافراں دی جماعت ہوا چلی ریت دے نشانات پیراں دے مٹ گئے رستے دا پتہ نہیں پیا چلدا بارات والے قافلے والے غیر مسلم نے ویکھیا تے جناب ریت دے ٹبے تے کسے دی کلی قریب آ گیا گرو سردار سپاہ سالار اگے جاتی پا کے کلی وچ ویکھیا چٹی داڑی والا بابا مصلا بچھا کے یار نال عقیدت دیاں تاراں ملا کے بیٹھا ہویا ہے یہ تارا نہیں ہے جڑیاں اے جی تسی تے میں نہ تارا نے محتاج ہاں یا ہوتے سیٹلائٹ نال کوئی مشین لاؤ تے انہوں نے محتاج ہاں آواز وینی ہائے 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 لیکن جڑے اللہ والے ہوندے نے انہاں دے محتاج نہیں بلکہ جناب سیدنا عمر فاروق مدینہ پاک وچ بیٹھے نے سپاہ سالار جناب کئی ہزار میل دور جنگ پیا لڑ دے جمعہ دا خطبہ ہے جناب عمر خطبہ بھی مسجد نبوی وچ دے رہے نے ٹیلی فون نہیں ہے تارا نہیں کیبل کوئی نہیں سیٹلائٹ دا نظام کوئی نہیں اللہ دا مومن بندہ انعام یافتہ بندہ اللہ دے دتی ہوئی عزت نال جمعہ دا خطبہ بھی دے رہا وے ادھر نظر مہاتی اپنے قافلے وال بھی ہے ویکھیا دشمن حملہ آور ہو رہے ہیں جناب عمر نے دوران خطبہ اونچی آواز نال کہہ کے کیا یا ساریۃ الجبل حضرت ساریہ ایک کمانڈر جرنیل ہے فوج نہیں کمانڈ پہ کرنے ہے تے کئی ہزار میل دور جنگ لڑی جا رہی عمر مسجد نبی مدینہ شریف وچ بیٹھ کے خطبہ پہ دینے تے دوران خطبہ امیر المومنین نے نظر پہ گئی کہ دشمن پہاڑ نے پچھو حملہ ور ہو رہا تے دوران خطبہ جناب عمر آواز دیتی اپنے سپاہ سالار ہو ساریہ پچھا پہاڑ وال تک پچھو نہیں خبر کر حضرت ساریہ کہنے میں نے کرنے آواز پئی عمر نہیں آواز ہے تے میں کئی ہزار میل دور بیٹھا ہاں لشکر میڈی کمانڈ لڑائی پہ کرنا آواز عمر نہیں خطبہ سننے والے پریشان ہو گئے بھئی عمر ہو کی گیا دوران خطبہ ساریہ نے بھی ذکر کتے آ گیا ہائے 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 حضرت ساریہ کہنے نے قسمیں پیدا کرنے والے دی کوئی آواز کٹی نہیں کوئی جناب وچ ڈسٹرپنگ کوئی نہیں ہوئی بالکل بے نہیں جویں آواز عمر نے مسجد نبوی وچ دیتی ہے میں کئی ہزار میل دور بہ کے انجی آواز سن لیتی ہے اللہ والے نے نام یافتہ لوگ انجی انہاں جڑا سلسلہ تار نظام جڑا وہ مالک نال ملیا ہونا جی انہاں ظاہری چیزاں نے محتاج نہیں ہونے جی اگر محتاج ہونا تو میں عرض کیتا نا کہ 18واں پارہ
سورہ نمل حضرت سلیمان علیہ السلام جب آکھیا کہ کون ہے جڑا لے کے آوے تے حضرت آصف بن برخیہ جڑے اپنی قوم نے بندے ہے انسان ہے آدم نی اولاد وچو ہے کابینہ نے مشیر ہے اللہ نے ولی ہے یا نبی اللہ میں بلقیس نہ تخت آنساں فرمایا کتھے اکھے اے لو اکھے بیٹھے آنجا کنجی اکھے سونیا بس میرے ہوتے میرے اللہ نہ فضل ہے میری تار اس مالک نال ملی ہوئی ہے جنہاں تارا مالک نال ملیاں ہونا ان جناب جی حضرت داتا علی اجویری تے اگر ابجیکشن ہوئے کہ مسجد نہ قبلہ صحیح نہیں فرمایا ماں اس قبلے نہ تو پتہ نہیں ٹھیک ہے یا نہیں جنہ شک ہے کہ میری مسجد نہ قبلہ ٹھیک نہیں آؤ میرے پیچھے نماز پڑھو جے بیت اللہ سامنے نظر آ وجنے تے ود یقین کر گئے میں تساں لاہور وچ کھڑا کر کے خانہ کعبہ تک آگنا ان کون لوگ کر اگرین ان جنہاں تارا اس مالک نال ملی ہونیاں جی اللہ نال حضرت بہاول حق زکریا ملتانی دی تار مالک نال ملی ہوئی ہے بڑھڑی آگئی دربار وچ بابا جی دعا کرو اللہ اولاد دے وے بابا جی نے مراقبہ کیتا فرمایا اللہ علیہ دعا تا کر چھوڑی آپ پر تنڈی قسمت وچ اللہ لکھی کوئی نہیں چیک کیتا لسٹ تکیے فرشت ہے ہی کوئی نہیں دعا کراتا بھی تے نہ کراتا بھی شاید لبڑی کوئی نہیں تے تو مایوس ہو سے تو سچی گل دا چھوڑا مائی اٹھ کے چلی گئی باہر نکلی نا تا آپ نے پوترے کھیڑنے پہ نکی عمر ہے بچپن نہ زمانہ گلی کھیڑنے پہ بچے جو کھیڑنے تکیا نے مائی نہ چہرہ مایوس ہے پوچھیا خیر ہے آئی ہوں بابے میں نے کول اکھے آئی تو بڑی تمنا لے کے ہوں پر بابے اور مایوس کیتا آخنے قسمت ای کوئی نہیں فرمانے تو آپ منگنے نہ چاجی کوئی نہیں ہون لگی وانج میں نہ گنی تے وانج کے میں نے بابے آکھ جے قسمت وچ ہوے آ تے اللہ گھاری چاہ دے وے تے کول آمنی نہیں کیڑی ضرورت ہے قسمت وچ نہیں تائیں تا آئیاں نا تائیں تا آئیاں تے میں سنیا کہ جس نی مالک نال تار ملی ہونی اگر وہ سچے دل نال اس مالک نی بارگاہ وچ جبین جھکا کے مانگنے تے اللہ لکھیاں ہویاں تقدیراں مٹا چھوڑنا اللہ اکبر مائی مڑی بابا جی گل بھول گئیاں فرمایا کی اکھے بابا تقدیر قسمت وچ نہیں تائیں تے آئیاں مسکرائے فرمایا ایے نکاح پر گلاں بوں وڈیاں کرے نا سبحان اللہ ہائے ہائے سمجھ گئے اللہ نے ولی فرمایا نکاح گلاں وڈیاں کرنا چل فرمایا مسکرا کے فرمان لگے بڑھیے ایک گل تنے موئنی نہیں اے جڑی ہون آن کے بھی کری نہیں نا کہ قسمت وچ نہیں تائیں آئیاں تنے موئنی نہیں تنے موئنی ہویا تے کی کر ونجیاں چل کئی نہیں مت لائی ہوئی آ گئی تو ہن بہ ونج اللہ اکبر رب دے پیارے نے اللہ دے ولی نے جبین جھکائی مالک دی بارگاہ دے اندر اپنے خالق نال تار ملائی تے رو کے عرض کر دینے وڈیاں میرا والے اسائیاں تے رب غریبی نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ عرض کر دینے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا تے جے ایک قطرہ بخشے سانو تے کم بن جاندئی میرا اکو تیری اوٹ خدایا تے سانو اور نہیں کوئی سجیدہ اور جس دیوے نو تو آپے والے او نہیں کسے تو بجیدہ قربان جاواں رب دے پیارے نے جبین جھکائی مولا لکھی تے نہیں پر آ گئی ہے کرم دے دروازے کھول دے مہربانی فرما دینا اے میرے ربا اگر عمر دے آخری حصے وچ حضرت جناب زکریا نو پتر دے
سکنا میں جی بغیر شوہر دے حضرت مریم نو پتر دے سکنا میں او سکیاں ہویاں ہریاں کرن والیا تے ہریاں نو سکان والیا مالکا میری ربا مہربانی فرما دے کرم دے دروازے کھول دے اللہ دے ولی نے سر سجدے وچ رکھیا آواز آئی زکریا اٹھا لے قبول ہو گئی ہے فرمایا بی بی جا اللہ تینو بیٹا دے گا یار نال عقیدت دیاں تاراں ملیاں ہویاں نے نگاہاں وچ حسن مصطفیٰ دا جلوہ زبان تے نبی تے درود دل وچ اللہ دیاں ضرباں لگیاں نے قافلے دا چنچار جرگو آیا بابا صحرائی رستہ بھول گیا پتہ نہیں پیا چلدا عربی نامی دے ڈیرے تے جانے اللہ دے ولی نے نگاہ ولایت نال ویکھیا سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ عربی دے ڈیرے تے جانا ہے ہاں بابا جی کتنی دیر دے بولے ہو بابا بڑی دیر دے بولے ہاں انہیں بڑی دیر دی گل کی تھی تے بابے نے بھی گل اوہی کی تھی لفظ چینج کر دیتا فرمایا یار تیرے چہرے وال ویکھیا ہے تے مینوں بھی انجی پہ لگدا ہے دیر نہیں بڑا چر ہو گیا تسی بولے ہو سبحان اللہ ہاں بابا سچ پیا کہنا میں بڑا چر ہو گیا بھلی ہوئے ہاں پٹک گئے ہاں رستہ ملدا نہیں پیا عربی دے ڈیرے تے جانے ہائے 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 عربی دے ڈیرے تے جانے بابا جی کہندے اودا پتہ نہیں عربی کیڑا ہوئے گا میں تے اپنا محمد عربی سمجھیا ہوئے ہائے ہائے میں تے کملی والا سمجھے اے محمد اوے ٹھگ محمد تے اے محمد چورے یارو جس دا دنیا کلمہ پڑھے دی او محمد او رے او کیڑا محمد پیر میرا مہری علی پیر میرا مہری علی سونا غوث زمانے دا اللہ نعرہ حیدری شان اولیاء شان اولیاء سبحان اللہ کیڑا محمد ہائے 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 پیر میرا مہری علی سونا غوث زمانے دا اور دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا ہائے او دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا ہائے او دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا دنیا پڑھ دیئے کلمہ جس دے نانے دا اللہ اکبر سبحان اللہ محمد عربی تے نظر چلی گئی آقا بندے آ گئے نے میں تے آپ نل تار ملائی ہوئی ہے کہنے نے بھلے ہوئے عربی دے ڈیرے تے جانے فرمایا بلا لے سنگیاں نو باقی بھی آ گئے اللہ دے ولی نے کیا اے دسو رستہ اتھو بیٹھیاں وکھا دیاں یا نال ٹر کے توڑ پہنچا دیاں مرضی تو اڈی ایک کہندے ہوتے تھے بیٹھے نشاندہی کر دینا ہے تے کدے کہو تو چند قدم میں بھی نال ٹر پوندا ہائے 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 بابا جی صحرا ویرے تے دسو گے ہو سکدے اگلے ٹبے نال جا کے بھول جائیے مہربانی کرو کدے نال ٹر پو اسی جا رہے ہیں عربی دی ڈیرے تے مہمان بن کے جا رہے ہیں ساری خدمت بھی ہوے گی تہاڈی بھی تواضع کیتی جائے گی اللہ دے ولی نے کیا سجنا جے نال مینوں کھڑنا جے تے ان کرو نا اپنا ہاتھ میرے ہاتھ وچ دے دیو ہائے ہائے جڑا گروے کی
گیا میری ہاتھ وچ دے دے انہاں سنگیاں نو کہے تیرا ہاتھ پکڑ لین ساریاں نے گرو دے چہرے ول ویکھیا گرو بابا کی کہندا ہے گرو نے بابے دے چہرے ول ویکھیا فرمایا سنگیو جو کچھ بابا کہندا ہے کر لو کیونکہ بابے دا چہرہ جھوٹیاں والا نہیں جے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین بابے دا چہرہ جھوٹیاں والا نہیں جے سچا لگدا وے جو کچھ کہندے کر لو ساریاں نے اکھاں بند کیتیاں چند لمحے گزرے حضرت بہاول حق زکریا رحمت اللہ تعالی علیہ نے کیا سجنوں اکھاں کھولو سب نے کھولیاں ملتان دا صحرائی علاقہ نہیں ریت دے ٹبیو نظر نہیں بیاندے ہاں نظر کھولی تے ویکھیا سامنے بیت اللہ شریف نظر بیاندے ہائے ہائے دنیا تباہ پئی کر دیئے حجر اسود نو چومیا جا رہے ہیں صفا تے مروہ تے دوڑیا جا رہے وے مقام ابراہیم کو نول پڑے جا رہے نے بابا کتھے لے آیا میں اسا سنیا سی عربی دا ڈیرا جنگل وچے ایتی آبادی شہر فرمایا سجنوں سچ پہ کہندیو جدو عربی محمد دے دادے ابراہیم نے ڈیرا لایا سی تاں جنگل ہی سی پر ڈیرا لان تو بعد جنگل وچ منگل بن گیا وے فرمایا کہ جس وقت عربی دا دادا ایتھے آیا ہے نا اس وقت واقعی جنگل آیا تُسے جڑی گل پہ کرنی ہو گل ٹھیک ہے جنگل وچ ڈیرا سی ڈیرا اس وقت جنگل وچ ہی آیا لیکن بعد وچ منگل بنیا اس وقت تا جنگل ہی جنگل ہے بواد غیر ذی زرعین عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون جدو کملی والے محمد عربی دا دادا جد امجد جناب ابراہیم خلیل اللہ آئے سن اس وقت جنگلی سی بیواد غیر ذی زرعین بیاب ہو گیا جنگل سی غیر آباد زمین سی تھیمتے سور والی زمین سی کچھ بھی نہیں ہوندا سی پر انہاں دے دادے دی دعا نال جنگل وچ منگل بن گیا وے ہائے گرو کہندا نہیں بابا تیری غلط فہمی ہے تو سمجھیا نہیں ہن بھی اتھے جنگل ہی جنگل ہے ہاں حضرت جناب بہاول حق نے فرمایا سنگیو پہلے تے عربی تھے ہی رہندا سی میں تے اسے ڈیرے دے بارے جاننا وا نہیں بابا ہو سکدا ہے پہلے ہی رہندا ہووے تو بھول گیا میں اسا نویں ڈیرے تے جانے جتھے محمد عربی ہن رہندا وے بابے نے کیا سجنوں دیر کیڑی لگ دی ہے چلو نا نویں ڈیرے تے لے جانا اکھاں بند کرو چند لمحے گزرے فرمایا اکھاں کھولو کھولیاں ہن جناب وہ علاقہ بھی نہیں بلکہ سامنے مسجد نبی دے نور بھرے مینارے نظر پہ ہوندے نے ہائے ہائے پیارے پیارا گنبد خضرا نظر آ رہا وے انج مسجد نبوی دی ہر چیز نرالی ہے انج مسجد نبوی دی ہر چیز نرالی ہے پر جڑا روزے دے نال جڑیا مینارے بڑا سونا نبی کریم دا گنبد خضرا نظر آ رہے ہیں مسجد نبی دے لہلاتے چہچہاتے نور بھرے مینارے نظر آ رہے نے بابا ہن کتھے لے آیا میں فرمایا سجنوں اے عربی دا نواں ڈیرا جے اتھے میرا سونا محمد عربی رہندا جے
بابا پتا چل دے پھر بھول گیا میں فرمایا نہیں سجڑوں ہون نہیں بھولیا سدھے رستے تے لے کے آیا ماں بابا اس ڈیرے دا نا کیے بابا کہندہ ڈیرے دا نا پوچھ دیو تو سنو بلندی پی اپینا نصیب آ گیا ہے وہ دیکھو مدینہ قریب آ گیا ہے ہائے ہائے پہلے ڈیرے دا ذکر ہو رہی ہے ہن مدینہ پاک دا ذکر آ گیا ہے نہ مدینے دا آیا تے قافلے والیاں دا گرو جان گیا بات بدل گئی ہے قسمت بدل گئی ہے معاملہ تبدیل ہو گیا ہے تے نال والیاں نو کہندہ ہے سجنوں ہو کی گیا وے اساں سوچیا کی سی تے کی ہو گیا وے بابے دے قدمہ تے ڈگ بیا بابا کی کر دیتا بھی اللہ دا ولی کہندہ ہے او سجنہ گھبرا نہیں نہ گھبرا نہ گھبرا مریض محبتی کے نزدیک کوہ طبیب آ گیا ہے محبت دیا مریضہ گھبرا نہیں حکیم دا ٹکانا نیڑے آگے ہے تیرا علاج جلتی ہو جائے گا گرو کہندے انہاں دا سردار کہندے او سجنوں پہلے بابے دی من دے رہے ہاں اتھی آ گئے ہاں ان میں تو نو سارے نو آڈر پیا دینا ماں چلو ہر قدم پر سجدے کرتے ہوئے کہ روزہ نبی کا قریب آ گیا ہے بھولیا ہویا نو رستے تے پایا اللہ کہندے انہاں دا رستہ منگو یا اللہ انہاں دے رستے تے چلا دے جنہاں تے تو انعام فرمایا وے کرم دے دروازے کھولے نی عنایت دے دروازے کھولے نی ہاں ہاں میرے ویرو سارے نبی پاک دے روزے تے حاضر ہو کے تے آواز دیں دینے بابا گواہ روی نبی کریم دی بارگاہ وچا کا گواہ روی ہو ساڑا ایمان نبی پیا سن دے گواہی دے دیو حق لا الہ الا اللہ پڑھئے لا الا اللہ پڑھئے لا پھر کیوں نہ کہہ دیا مولا چنگے جیسا دے نصیب کری ساڈا شافی اپنا حبیب کری جدوں مریے تے کلمہ نصیب کری پڑھیے لا الہ الا اللہ حق لا تے کلمے نالی وجائی لوگو کلمے پڑھیا جنازہ میرا اے سب کلمے دی روشنائی حق